فلا انہاں دی قسمت وچ پھر چیزاں ابھردیاں ہون آنیاں انہاں دی قسمت نکھر جائے. اسی پڑھنے آنا جدوں اس آیت تے آئی نا وقت آسیمو بحبل اللہ جمیع فلا تفرقوا, اللہ دی رسی مضبوطی نال پکڑو تے تفرقہ نہ پھیلاؤ. اسی دیکھنے ہاں وہ رسی ہے کیڑی ہے. پھر اسی کی کرنے ہیں علماء کو لوگنے علماء آیا مبارکہ دی کتب ترجمہ و تفسیر کر دے لیں سمجھ انہوں نے نہیں آتی. پھر وہ کی کرتے ہیں اپنے اگے جڑے استاد انہاں کو جاندے ہیں. پھر ایک گھڑی چلدیاں اولیاء اللہ تو تابعین تبع تابعین پھر صحابی انہاں دی بارگاہ چ پہنچ جاندے ہیں. تے جویں تسی تے میں ایتھے رہ کے قرآن پڑھیے پتہ نہیں لگدا تے تسی کسی عالم کو چلے جاندے سو جدوں صحابہ نوں نہیں سی نہ پتہ لگدا او در مصطفیٰ تے چلے جاندے سن. سجاندے سن مسجد نبوی دے اسی بیٹھ کے میں سنا رہا ہوں تسی سن رہے ہو اوتھے مصطفیٰ سناندے سن تے صحابہ سندے سن. عثمان غنی بھی سن ہوتے, حیدر کرار بھی سن ہوتے, طلحہ بھی سن ہوتے, زبیر بھی سن ہوتے, سلمان فارسی بھی سن ہوتے, حضرت بلال حبشی بھی سن. قرآن مصطفیٰ سناندے سن سنتے سن صحابی تے جدوں جا کے پوچھیا جاندا سی سونیا یہ آیت دے بارے تسی کی آندے ہو. مصطفیٰ کریم صلی اللہ علیہ وسلم نے صحابہ نے جدوں پڑھی نا قرآن کی آیت ایک دوسرے کو پوچھ لیا کہ عمر سیدنا ابو بکر صدیق کو پوچھ لیا پہ, عثمان حیدر کرار کو پوچھ لیا پہ, ایک دوسرے کو سارے مشورہ رہے ہیں کہ یہ کتاب ہے کہ یہ جڑی جا گل ہے یہ واقع اصل میں حبل اللہ جمیع فلا تفرقوا, یہ جڑی گل ہے یہ کدھر جا رہی ہے, وہ کیڑی رسی ہے جڑی اللہ دی تے سانوں نظر نہیں آ رہی, وہ لٹک رہی ہے جنوں مضبوطی نال پھڑنا ہے تے تفرقہ نہیں پھیلے گا. انہاں کہ گل سنو ایتھے بولی جاندے ہو ایتھے گل کری جاندے ہو سرکار دی بارگاہ چ چلیے نا تے سرکار کو جا کے پوچھ لینے ہیں. حضرات وقار سرکار کو سارے صحابی چلے گئے جا کے سرکار موجود نہیں عرض کر دے فضا کا ابی و امی یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم سونے تواڈے قدمین تو ساڈے ماپے قربان سونے قرآن پہ پڑھ دے سن اے آیا مبارکہ ساڈے سامنے آئی ہے. سونے واعتصموا بحبل اللہ جمیع ولا تفرقوا سونے اے دے وچ لکھے ہے اللہ دی رسی مضبوطی نال پکڑو تے تفرقہ نہ پھیلاؤ. اے اللہ دی رسی ہے کیڑی اچھا میں تسی آج تک دسو کئی تے ماشاءاللہ چٹیاں داڑیاں والے ہو گئے نے تے کئی ہرے نوجوان نے اللہ تعالیٰ جوانیاں مانو تے کئی ادھیڑ عمر وچ نے کئی جڑے نے بچپن کوئی اج تک یا کسی بڑے وڈیرے بندے کوئی یا نسل در نسل کسی نے دسیا تانوں کہ بھئی 500 سال دی مسافت تو کوئی 200 میٹر 500 میٹر 1000 میٹر تے یا اے نال ود کتے رسی لگا دی جتے دی طاقت کو ہے بھی بڑی طاقتور یا نور دی بڑی ہے یا ویسے رسی ہے جڑی لمکدی ہے جے پھڑیے تے او تفرقہ نہیں پھیلے گا, وہ مضبوطی نال پھڑنا کوئی ہے نظر آئی ہے تک ہیں اور تواڈے پنڈ کوئی نظر آئی ہے ساڈے ہے کوئی صحابہ اکرام رضوان اللہ تعالی اجمعین نے ایک عرض کی سنو رسی کیڑی ہے سبحان اللہ سرکار عام دی دس سکتے ہیں صحابہ بیٹھی تے میں اوپر سرکار کو پتہ سی رسی کیڑی سبحان اللہ. ہاں ایک کسی مولا پرمانے دی مفتی دی گل ہوے تے اونوں تسی رد کر سکتے ہو, میری گل نوں رد کر دیں, لیکن یہ نبیاں دے امام دی گل ہے. فرمایا تم دیکھنا چاہتے ہو کہ وہ رسی ہے کون سی. صحابہ فرماندے نے رب کعبہ دی قسم کی قبضہ و قدرت وچ ساڈی جان نے جدوں سرکار اگے گل کیتی تے سرکار نے اتنا کھل کے سرکار مسکرائے, اتنا کھل کے ہسے کہ اسی سرکار دیاں داڑھاں مبارکاں دی بھی زیارت کر لئی ہے. سرکار فرماندے نے دیکھنا چاہتے ہو اللہ دی رسی کیڑی ہے. عرض کیتی لبیک یا رسول اللہ. سونیا سی حضرت سونیا فرماؤ. حضرت مولا کائنات تشریف فرما سن, میری سرکار نے مولا علی دے کندھے تے رکھیا ہاتھ, میری سرکار نے فرمایا او سنو اللہ کی رسی نسبت میری اہل بیت وال دے چھڑی ہے. اللہ نے جنہاں دی پاکی قرآن مجید
مجید و فرقان حمید کے اندر ارشاد فرمایا انما یرید اللہ لیذھب عنکم الرجس اہل البیت ویطہرکم تطہیرا. اور جنہ دی پاکی دا ذکر قرآن وچ رب نے کر چھڈیا ہے وہی اہل بیت دا گھرانہ ہے. اگر انہاں دے مگر لگ گئے تو پھر تفرقہ نہیں پھیلے گا. تفرقہ اس واسطے تے مصطفیٰ کریم صلی اللہ علیہ وسلم نے آخری خطبے وچ لوگاں نوں ارشاد فرما دیتا سی او لوگوں میں دو چیزاں تواڈے کو چھڈ کے چلنا ایک قرآن تے ایک اپنی اہل بیت. جڑا انہاں دوواں نوں رشتہ بنا لے گا انہاں دوواں دے نال او کبھی گمراہی کی طرف نہیں جائے گا. خدا دی قسمیں. اور نبی پاک صلی اللہ علیہ وسلم نے دس دیتا کہ وہ میرا گھرانہ ہے جڑا پاک بھی ہے طیب تے طاہر بھی ہے. جنہ دی پاکی اللہ نے قرآن مجید و فرقان حمید کے اندر ارشاد فرمایا. اللہ رب العزت کے پیارے محبوب نے انہاں نے مودت بھی حکم دیتا لا اسالکم الیہ اجرا الا المودۃ فی القربى. میں کسی چیز ایک کا یاد رکھو کسی دے میرے خیال ہے صحابہ بھی تو رسی ہو سکتے بھی اعتراف کرنا اولیاء اللہ بھی تو رسی ہو سکتے اسی بالکل. لیکن نبی پاک صلی اللہ علیہ وسلم نے اہل بیت طہار پر اشارہ فرمایا. ہاں صحابہ اکرام سارے سر دے تاج نے کیونکہ میرے نبی دے یار نے. لیکن میرے مصطفیٰ کریم صلی اللہ علیہ وسلم نے اہل بیت طہار والا اشارہ کیوں فرمایا؟ نبی جانتے سن تو میرے صحابہ 100 سال یا 150 سال یا 200 سال تک ہاتھ زندہ نے. کیونکہ صحابی وہ نے وہ تو ویسے ساڈا کیتا آج بھی زندہ جاوید نے. لیکن ایک بظاہری طور پہ میں گل کرنا چاہنا ہاں کہ صحابہ یہ بارے کیوں نہیں فرمایا؟ اس واسطے کہ نبی جانتے سن کہ یہ صحابیت کیونکہ بندہ صحابیت دے درجے تے وہی فائز ہے جنہیں حالت ایمان دے وچ مینوں سچی اکھاں نے زیارت کیتی ہے. لیکن اہل بیت طہار او نے کل سبب و نسب ینقضی یوم القیامہ الا سبب و نسب. نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا لوگو قیامت والے دن ہر ایک دا حسب تے نسب کٹ جانا ہے. میرا سبب بھی قائم رہنا ہے میرا نسب بھی قائم رہنا ہے. فرمایا قیامت تک میری آواز ہوتی جائے گی. یار خدا دی قسم یزید کے بارے تسی پڑھو نا تو یزید کے بڑے پتر سن 18 نالوں زیادہ وہ پتر بھی سن وہدیاں دھیاں بھی سن. کتنے بھی انہاں دا نام کوئی ہے نہیں دسو. وہ جنہیں ہے سن ختم ہو گئے نام و نشان نہیں کر بات سکیا. خدا دی قسم جڑا اینے پتراں والا ہے اونی گل تے اللہ نہ بچ سکی تے حسین دا اکو ہی لال بچیا ہے. اکو ہی لال شہزادہ حسین سرکار نے ایک کرم فرمایا جس شہر جس بستی جس کوچہ وچ جاؤ مصطفیٰ دی اولاد نظر آندی ہے بھائی. سرکار نے فرمایا قیامت تک قیامت کو ہر ایک دا حسب تے نسب ٹوٹ جانا ہے. میرا سبب بھی قائم رہنا ہے میرا نسب بھی قائم رہنا ہے. اور مودت کی بات آ جائے تو صحابہ نے ان سے مودت کر کے دکھائی ہے. احترام کی گل آ جائے تو احترام کر کے دکھایا ہے. میں زیادہ تبیر وچ نہیں جانا. حضرت حسین پاک کی چھوٹی جی عمر ہے تے گلی وچوں نہیں لنگ رہے ہیں. آج تسی پہلے بھی سنیے تے انداز اپنا اپنا پھر تفصیل میں گل کرن لگا ہوں. یہ کون ہے گھرانے والے؟ یہ کون ہے گھرانے والے؟ حضرت حسین پاک کی چھوٹی جی عمر تے مدینے دی گلی تے خرامہ خرامہ چلدے کدی اوتھے پیر تے کدی اوتھے قدم تے کدی اوتھے قدم تے سرکار پیچھے کھڑے ہو کے نہ ویکھ رہے نے کہ ایک چھوٹا جہا بچہ ہے تے جتھے جتھے حسین دے قدم لگدے نے نا مٹی چوکدا چومدا تے سینے نال لا لیندا ہے. صلی اللہ علیہ وسلم نے ویکھیا ماجرا بڑا چنگا. حضرات دی وقار حضرت حسین پاک دا او جڑا غلام ہے جڑا مندا میں دسنا چاہنا میرے مصطفیٰ کریم صلی اللہ علیہ وسلم بدھا دے چہرے والے حامد کنڈرا والے مہاجر وسر دے قدم والے پیارے حبیب نے جدوں ویکھیا چھوٹا جہا بچہ ہے جڑا حسین پاک نال اتنا پیار کردا ہے مصطفیٰ کریم صلی اللہ علیہ وسلم نال تھوڑی گزر آیا. وہ بچہ گلی وچ کھیڈ رہا ہے. میرے مصطفیٰ کریم صلی اللہ علیہ وسلم نے اس بچے نوں چکیا
انہیں کہا جی گل کیا انہیں کہا کل میرا حسین گزرتا سی جتنے جتنے حسین دے کرم لگتے سن مٹی چکتا سی چومدا سی تے اکھاں نال لاوندا سی وہ وڈا جوان ہویا ਉਹਦਾ ਨਾਂ ਹੈ حضرت حبیب بن مظاہر رضی اللہ تعالی عنہ حبیب بن مظاہر رضی اللہ تعالی عنہ جو حضرت حبیب بن مظاہر نے نہیں محبت اتنا پیار کیوں نہیں اس واسطے انہاں لوکاں دے منہ تے تماچے جڑے آندے سن صحابہ دا پیار نہیں ہے خدا دی قسم صحابہ نال محبت کرن دا انہاں دس دیتا ہے اور ایک دا نوران دیکھو چشتی صاحب کے کیا کہنے جلانا نہیں لیکن میں کیا دینا اسی نوکر در والیاں دے بھی تے گھر والیاں دے ابو بکر صدیق تو لے کے 1,24,000 کروڑ صحابہ یہ مصطفیٰ دے در والے منن والے نے یار ایک پاسے بڑیاں بڑیاں حسن والے صحابہ ہوں تے بڑے بڑے مقام ہوں انہاں شاناں ہون انہاں دا انہاں مرتبہ ہے جنہاں نے مصطفیٰ دی در دا ایک ٹکڑا کھا کے سرکار دی حالت ایمان وچ آپ دی زیارت کر کے یہ شان پائی ہے تو اس حسن حسین دا کی مقام ہوئے گا کھیڑتا رہا ہے کدی کندیاں مبارکاں تے کھیڑتا رہا ہے کدی سرکار دی انگلی مبارک نہ لگ کے چلتے رہے میرے مصطفیٰ کریم صلی اللہ علیہ وسلم تشریف فرما سرکار نے فرمایا گل سنو نمازاں تسی پڑھدے ہو تے تسی رکھدے ہو حج بھی تسی کیتے نے پھر تو پھر ذکر اذکار کرتے ہو لیکن ایک اور عبادت دساں جڑی گھر بیٹھے ہم کر سکدے ہو سبحان اللہ ایتھے بیٹھ کے بھی کر سکدے ہو سرکار کو کہڑی ہے فرمایا میرے علی دے چہرے والی ویکھنا عبادت ہے میرے علی دے چہرے والے ویکھنا عبادت ہے خدا دی قسم ہے صحابہ نے لب ہائے رسول صلی اللہ علیہ وسلم تو سنیا تو پھر ایک پاس جاری کی تھی حضرت علی المرتضی شیر خدا کے نبی پاک صلی اللہ علیہ وسلم نے گھر گئے اگے صدیق اکبر موجود سن آپ نے جب دیکھا نا علی آگے نے اپنی جگہ تو کھڑے ہوئے تھے آپ نے فرمایا علی اجلس آگے تھے آ کے بیٹھ جائے حضرات دیوگار میرے مصطفیٰ کریم صلی اللہ علیہ وسلم نبی علی سید علی المرتضی شیر خدا کے بیٹھ گئے حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ خلیفۃ بلا فضل آپ بھی تشریف فرماؤ گے سامنے بیٹھ کے چہرے اور علی مرتضی نو ویکھ رہے نے ٹک ٹکی لہیے ویکھ رہے نے ویکھی جاندے نے جدو علی چلے گئے جدو مصطفیٰ کریم صلی اللہ علیہ وسلم نے یار حضرت صدیق اکبر رضی اللہ تعالیٰ عنہ جدو چلنے لگے کہ بیٹی نے آواز دی بابا جی جایا جنا ایک سوال کرنا چاہیں کہ جدو باپ نے گل سنی آپ بیٹھ گئے کہ بیٹی بول کے اندھی ہے بابا جی پہلے بھی تسی آندے رہے ہو تے علی بھی آندے رہے پر انہیں کدی نہیں تسی دیکھیا جنہیں آج بیٹھے ہو حضرت ابو بکر صدیق دا کہنا سن لو سرکار صدیق اکبر فرما دے میری بیٹی میں علی دے چہرے والے کیوں نہ دیکھا جدے بلوں نبیوں دے سردار دا حکم ہے وہ علی دے چہرے نو رکھنا عبادت رکھنا عبادت ہے جو ابو بکر ہوئی تھی محبت کے تسی علی دے چہرے والے ویندے ہو تے عبادت ہے تہاڈی حضرت سیدنا ابو بکر صدیق فرماندے نے ہاں اسی یہ پیغام لوکاں نوں دسنا چاہتے ہیں کہ ساڈا کتنا پیار ہے جس صاحب نے بھی پڑھیا ہے تے میں بھی شاید تیرے دل میں اتر جائے میری بات ہر ایک دا اپنا اپنا انداز ہے تے صحابہ میں سجنا چاہتے ہیں تے کیوں نے عظمت میں دیکھ رہے
تجسس سے چہرے دے سبحان اللہ کہو نا ذرا مسکرائے تے ہن جنی اونچی بلند سبحان اللہ کہ اتنی اونچی پڑھنا ہے تے کی کرے عظمت آل نبی بھول نہ جانا عظمت آل نبی بھول نہ جانا حسین چھوٹی جی عمر ہے حسین کھیڑدیاں پھر نکل گئے جا کے اپنی موج نال بیٹھ کے ایک نقشہ ٹیویاں دے نال پنکیاں دے نال بنانا شروع کر دیتا ایک بندہ مینوں آندا شاہ جی حسین کی پہ کر دے سن میں کیا چپ ہو جائے جدی تعبیر حسین نو نانا حسین زمین دے کربلا دا نقشہ بنا لے حسین پتے میری آخری آرام دا کیڑی گے حسین جان دے میں اپنے بعد پروار نو لے کے میں اپنے خاندان نو لے کے مدینہ چھڈ کے اس سرزمین تے چلے جانے حضرت ابو بکر حسین کون ہے وعدہ نبوت وچ حسنین دونوں شہزادے بیٹھے نہیں تے مصطفیٰ حضرت حسن پاک دے لب رخسار بوسا تے کدی سینے تے بوسا سبحان اللہ کدی حسین پاک نوں چوم دے تے سیدھا چوا کے تے کدی سرکار اپنے شہزادے نوں سونگ دے نے بس اچھا دادیاں دا تے نانیاں دا پیار وکھرا سبحان اللہ دوتریاں نوں پتریاں نال لیکن جو سرکار دی محبت سی نا اپنے شہزادیاں دے نال وہ جگ تے ہو ہی نہیں سکدے سرکار امام الاولیاء باپ امام الاولیاء ماں جنتی عورتاں دی سردار تے آپ جڑے دونوں شہزادے نے جنتی نوجواناں دے سردار تے اگوں تسی پیار آپ ہی لے سبحان اللہ سیدہ پاک سلام اللہ علیہا آگیاں تے آگے ہمیں سرکار اینا پیار کرتے ہو کہ آج کچھ عطاوہ بھی کر چکے اسی سوئی دے ہمیں سرکار نے فرمایا انہیں اتنی دولت تمہیں اینا کچھ اینا مال متا اینا فیکٹریاں تے اینا آئے گھر نہیں سرکار نے فرمایا حسن پاک نے چون کے فرمایا سرتا بقدم میں انہوں اپنی حیبت دیتی تے حسین نو اگے کر کے فرمایا ناف تو لے کے پیرا تک میں اپنے حسین نو اپنی شجاعت دے چھڑیے کربلا دے مار کے وچ حسین دے لخت جگر جتنی شجاعت نہ لڑتے رہنے تسی آپ بیندے ہو اے عام نہیں مصطفیٰ دی جتنی ہوئی شجاعت نہ لڑتا رہا ایک یہودی کھیتی باڑی کردیاں اس کی لنگیا جدوں بایا صاحب پہینا شہزادے تے نظر چہرے دا رنگ بدلیا تے سختا تاری ہو گیا تے دل میں ایک گواہی دے دی یہ کوئی انسان نہیں مینوں لگتا ہے کوئی فرشتہ ہے مینوں لگتا ہے کوئی فرشتہ ہے تے دل وچ خیال کرتا ہے تیری اولاد کوئی نہیں تے اے بھی سجے کھبے تینوں کوئی نظر نہیں آ رہا کوئی بندہ تے آ جاندا جنی رات دیر میں کھڑا ہاں یہ لگے یہ کھیڑتا پیا اپنی موج اندر کیوں نہ ہوئے انہوں لے جاواں میری اولاد کوئی نہیں میں اپنا بچہ بنا کے انہوں پال لواں گا
حضرات دی وقار حضرت حسین پاک کو اٹھایا تے چادر وچ چھپایا تے گھر چلا گیا تے جا کے دروازہ کھٹکایا دیوار آئی نا تے انہیں کیا کی کر لیا اینی دیر لا چھڑی گئے چادر وچ کی چھپایا انہیں کیا دروازہ کھول تین دسنا نہیں آج تیرے واسطے میں کہ انی وڈی تیری سنی چیز لے کے آیا ہوں زمانے دے وچ تو اج تک انی خوبصورت چیز نہیں ویکھی ہونی او آندی ہے مینوں بھی دسو کیڑی ہے تے جدوں چار پائی تے شہزادے نوں لٹا دتا حضرات دی وقار جدوں ویکھیا نظراں ٹک گئیاں نظراں ٹک گئیاں دل اقرار کیتا نہیں بڑے بڑے حسین ویکھے ہون گے بڑے بڑے جمیل ویکھے ہون گے نہیں ایڈا سونا ویکھیا نہیں رومی کشمیر نے قلم اٹھائی فرمایا ویکھیا بھی کیویں ہوئے اللہ نے بنایا ہی کوئی نہیں رومی کشمیر آندے نے جدوں ویکھیا تے کی آندی ہے مرشد دا مرشد دا دیدار نواسے ایڈے سونے نہیں تے نانا کڈا کہ سونا ہوئے گا نواسے ایڈے سونے نہیں تے نانا آئے سبحان اللہ مکھ محبوب دا خانہ کعبہ کچھ یاد کرو ذرا سبحان اللہ رومی کشمیر نے کلمہ اٹھایا فرماتے نے مکھ محبوب دا خانہ کعبہ حج ضروری کریے وہ تقوی رکھ محبوبہ والا کہ چل دوا آپ نے جنی بڑھی یہودی دی بڑھی انہیں چکیا نہلایا سونے کپڑے پائے اندر آگے لٹا دیتا ادھر زہرا پاک گھر کے اندر انتظار پیاں کر دیا نہیں کتھے گیا میرا حسین جڑا ایک پل دی جدائی برداشت نہیں کر سکدیاں حسین تشریف فرمانے اندر آرام فرما رہے نے حضرت سیدہ زہرا پاک نے جا کے فرمایا حسن بیٹا جی امی جان فرمایا حسین نہیں آیا جاؤ ذرا اللہ بچے دو حسین نہیں آیا اچھا اما جی ایتھے ہی ہونا دیر ہو گئی نہیں آیا اچھا حضرات جناب حسن چلے گل فرمائی میں کہ اما جی میں حسن بن کے جاواں کہ حیدر قرار بن کے جاواں میں علی دا پتر بن کے جاواں یا میں حسن بن کے جاواں سرکار فرما دیا گل سن تو حیدری قبول کرے وچ تو نبی دا نواز تو جا اپنے بھائی دیر نہ کر دیا لب کے جا لب کے دیا حضرت حسن پاک گئے نہ جدو تو پوچھ دیا پچھا دیا اس جنگل وچ گئے کسے دسیا کہ ایتھے کھیل رہے سن بندہ آیا تو نے پکڑیا تو وہ لے گیا آپ بھی کھیلتے کھڑانے دیکھتے بخاندے نہ اس کلی تے پہنچے آپ نے دروازہ کھٹکھٹایا پہلو تے کوئی یہودی لے کے گیا سی جناب حسین نوں ہن اودی بڈھی آ گئی انہیں جدوں ویکھیا جناب حسن نوں تے اودا رنگ اڑ گیا انہیں کیا ہے ادھر ویکھاں تے ایدے ورگا لگدا ہے اینوں ویکھاں تے اودے ورگا لگدا ہے سبحان اللہ یہ مجھ فرق کی ہے یہ اوے یا اوے کہ جناب حسن ہلے کو ویکھ لیے سرکار نے فرمایا میرا بھائی تسی لے کے آئے ہو نا میرے بھائی تھوڑے والے میں
गुस्से च उन्हें कहा बेटा अंदर आओ अंदर ले गए अंदर जाके बैठाया ना पानी शानी पिलाया तो सरकार ने देखा ना जनाबे हुसैन सुते हुए जाके कंधे तो पकड़िया तो हिलाया फरमाया हुसैन उठो जी लावारस नहीं वारस आ गए सुभान अल्लाह आंधी होगी ये दोवें आंधे होंगे कि इन्हां दे वारस कोई नहीं देखिया ना वो बंदा ना बह गया थल्ले उन्हें कहा माफ करना तुसी किसी मुल्क दे किसी शहर दे शहजादे लगदे हो उन्हें कहा गल हजरत जनाब हुसैन फरमाते नहीं एक शहर दे शहजादे नहीं असी ते जन्नत दे वारस हां तू जमीन दी गल पे करनी है असी ते जन्नत दे वारस हां खानदान ਤੁਹਾਡਾ ਕਬੀਲਾ ਤੁਹਾਡੇ ਬਾਬੇ ਦਾਦੇ ਦਾ ਨਾਮ ਕੀ ਹੈ ਮੁਸਤਫਾ ਕਰੀਮ सल्लल्लाहु अलैहि वसल्लम दे हैं लखत जिगर ने फरमाया मेरे नाने दा नाम मोहम्मद मुस्तफा है मेरा नाना नबियां दा इमाम है मेरा बाबा वलियां दा इमाम है मेरी मां जन्नती औरतां दी सरदार ते अजीजों में जन्नती नौजवानां दे सरदार ਤੁਹਾਡਾ ਕਬੀਲਾ ਕਿਹੜਾ ਹੈ ਉਹਨਾਂ ਦਾ ਕੁਰैश ਉਹਨਾਂ ਦਾ ਖਾਨਦਾਨ ਬਨੂ ਹਾਸ਼ਿਮ ਉਹਨਾਂ ਕੋਲ ਲਿਆ ਇਹਨੂੰ ਆਖਰੀ था ना मैं वेख के लिया सी कितने उच्चे घराने का होया तो सदा मिलनी हूँ भुगत उन्हें क्या गल सुन मैं सुनिया मुहम्मद बड़ा ही सखी है बड़ा लजपाल है उत्थे अपने ते अपने गैर भी जावन ते ईमान दी रोशनी लैके आते हज़रात दी वकार उन्हें शहजादियां दे हाथ जोड़ दिता ते अर्ज करदा सानू लै चलो असी माफी मंगना चाहते हैं तुहाडे वड्डियां को सानू लै चलो हज़रात दी वकार जब दोवें शहजादे अपनी अम्मी जान को ले गया है सैयदा तैयबा ताहिरा आसिमा मुअज़्ज़मा राकिया साजिदा सैयदा फातिमा तुज़ारा सलामुल्लाह अलैहा ने फरमाया ऐ मेरे लखते दिगर मैं इन्हां दे बारे कोई इंसाफ नहीं कर सकती अपने बाबा अली को लेके चलो हज़रत दी वकार जदों हज़रत मौला कायनात को ले गया है हज़रत मौला अली ने उन्हें क्या मैं इन्हां दे बारे कोई गल नहीं कर सकता ऐ मेरे लखते जिगर मेरे जिगर दे टुकड़ो अपने नाना जान दी बारगाह विच ले चलो जो वो कर देन सानू मजबूर है हज़रात दी वकार उन्हां दुआ बीबी मियां बीवी नू जदों सरकार दो आलम सरवरे कायनात हज़रत मुहम्मद मुस्तफा करीम सल्लल्लाहु अलैहि वसल्लम दी बारगाह विच खड़िया सामने सरकार तशरीफ फरमाने नबी के सहाबी बैठे ने उन्हां दुआं ने जदों वेखिया मुस्तफा ते नज़रां टिक गईयां उन्हां क्या इन्हां वल वेखिए ऐदे वल वेखिए या ओदे वल वेखिए बेगम यही तो बात है मकसूद कायनात खैरुल इंसान हुसैन हसन मुस्तफा वली वेखिए हैं किनु वेखिए मैं मुख्तसर एक गल करदा जदों मुबाले दी गल तय पाई ना कि मुबाला होना है मुस्तफा ने फरमाया मैं अपनी जाना लैके आ जाना तुम अपनी जाना मैं अपने बच्चे मैं अपने बेटे तुम अपने लैके जो सरकार अपने खानवादा लैके चले ना तो जड़े ईसाई सन जड़े पादरी उन्होंने देखे क्या है ये भी इसको देखो तो इस जैसा इसको देखो इस जैसा इधर देखो तो ये भी एक जैसे पीछे देखो तो वो भी इन जैसा ये एक मोहम्मद है या पांच सुभान अल्लाह मैं किस को मोहम्मद कहूँ क्यों लहमों का लहमी जिस्मों का जिस्मी दमों का दमी मेरे आला हज़रत मुजद्दिद मिल्लत आशाम रज़ा फाज़िल बरेलवी रहमतुल्लाह तआला अलैहि ने फरमाया पांच पाक हक ने ਅਸੀਂ ਸਿਰਫ ਇੱਥੋਂ ਤੱਕ ਹੀ ਨਹੀਂ ਰਹਿੰਦੇ 5 ਪਾਕ 14 ਪਾਕ 12 ਪਾਕ ਸਾਡਾ ਅਕੀਦਾ ਇਹਦੇ ਨਾਲੋਂ ਗਾਂ ਹੈ ਸਾਈਂ ਤੇਰੀ ਨਸਲ ਪਾਕ में है बच्चा बच्चा नूर का तू है ऐने नूर मेरा सब करामत जिधर नजर मोहम्मद के इशारे हो गए जितने जर्रे सामने आए सितारे हो गए सुभान अल्लाह सरकार की बात का चाहे सरकार ने हां जी मामला की उन्होंने कहा है मामला सारा कर उन्हें कहा कि बात सोने लगे सन तो सोना जाग से इन वर्गा सोना भी है कोई सुभान अल्लाह है कोई नहीं तो फिर सरकार
साड़ी भी औलाद कोई नहीं सी ते दिल विच ख्याल आया कि औलाद नहीं है ते ये मैनूं लगदा पता है इन्हां दे भी अगे पिछे कोई नहीं ते मैं उठा के लै गया बच्चा बना के पा दांगा। सरकार ने फरमाया चुप कर जाओ तुसी इन्हां दी मुहब्बत विच भी सब कुछ कीता है ना। सुभान अल्लाह। वो अज़ियत ते नहीं ना पहुंचाई जो कीता मुहब्बत विच कीता ना। जाओ सब आजाद कीता जे ये नहीं गल होई ना तो ये भी बोल कहंदा सरकार ने इंज नहीं जाना हुण कलमा पढ़ाओ ते बस नैल दा सुंदर कहती कर। सुभान अल्लाह। हुण ये ना सानू भेजो ईमान दी जड़ी दौलत सानू दे के भेजो कोई पूछे तो सही की लेके आए हो असि आखांगे मुस्तफा ने ईमान दी दौलत अता कर छड़ी। ये शहजादे वो शहजादे ने खुदा दी कसम मुस्तफा करीम सल्लल्लाहु अलैहि वसल्लम मस्जिद नबवी विच आ रहे ने ते हुसैन घुंडे विच तशरीफ फरमा ते हुसैन पाक दी अम्मा जान घर का काम कर रही हैं ते हुसैन दे रोण दी आवाज सरकार दे कन्नी पै गई। सुभान अल्लाह। कन्नी पै गई। मापियां को बच्चे होते नहीं थोड़ी थोड़ी सी अज़ियत भी हो जाती है आए मां के लिए आए मैं बाप बताओ सबके जाओ लेकिन खुदा दी कसम इधर नानी वर्गा नाना कोई नहीं इन्हें शहजादे वर्गा शहजादा कोई नहीं। सरकार ने दरवाजा खटखटाया मां फिर बाप दरवाजे तो क्या बेटी तेरा बाप सरकार ने 10 बताए किसी का घर है दूर की गल है बेटी दे घर भी जाओ तो दरवाजा खटका के जाओ। हज़रात दी वकार में मुस्तफा करीम